یار، گھر آئی دی قدر کریندی اے، تینوں اتنی وی تربیت نہیں۔ تیری رعیت اچ کاوش رات نبھائیں، میری گو اتنی اہمیت نہیں۔ کسے بئی جا پکھیاں لا لیساں، سارا جگ تیری ملکیت نہیں۔ اور ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ککھ جتنا ہی ساڈی الفت نوں جے سجن نہ جان تاں نہ آندے۔ ساڈے آیاں کاوش تیں بندے دے جے گھٹدن مان تاں نہ آندے۔ نت جھنک چھڑینا اے گھر تیرے جھنکیون کان تاں نہ آندے۔ اور آخر تے بھائی رائے جمال عبدالناصر صاحب، حال مقیم ساؤتھ افریقہ، بھرا دا حکم آ گیا۔ بھائی عبدالناصر صاحب، بھائی جمال صاحب، اے بھرا دا حکم آ گیا کہ رس ونجن توں بعد وی نال آ ساڈے، جداں او بندہ رس کے بولدا ہا، وت ڈردا جھکدا کہیں توں نہ، کائنات نوں دس کے بولدا ہا۔ میری بھل آئی کاوش اکھیاں وچ، او نیندراں کھس کے بولدا ہا۔ پتہ بعد وچ لگیا اندر دا کافر، ہر بندے نال ہس کے بولدا ہا۔ اور رائے ارسلان بھائی دا حکم ہے جی، دس، دس۔ ایک منٹ۔ ارسلان بھائی دا حکم ہے جی کہ بندیاں، اے میرا رب میرا حامی و ناصر ہے، جس کدی میرے بول نوں بھنیا ہی نہیں۔ اسے تقوے تے زرداراں نوں کدی میں کسے موڑ تے کھنیا ہی نہیں۔ کدی میں کسے ایرے غیرے نوں پلے اج تائیں کاوش بنھیا ہی نہیں۔ سرداریاں کیتیاں زندگی وچ، سردار تاں کہیں نوں منیا ہی نہیں۔ اور کر یاد زوال اچ سکھ دی چھاں، تیرے سر تے تاندا کون آ؟ دوروں وگڑی تھگڑی حالت وچ فوراً پہچاندا کون آ؟ تیرے شہر اچ سنگ دل ککھ گلیاں دے، تیری خاطر چھاندا کون آ؟ تین کاوش میں پیوند کیتا ہے، میتھوں پہلے تین جاندا کون آ؟ قسم خدا دی، سارا مشاعرہ میں تساں لوکاں واسطے پڑھ چھڈیا ہے۔ ہن ملک بلال صاحب، اچھا جی، اس توں بعد ناراض نہ ہو۔ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے، ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہدا ہے بس تنہائی ہووے۔ ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے۔ بندہ کاوش اکھیاں کڈھ چھوڑے، جے ویکھن اچ غلطی کائی ہووے۔ اور تہاڈی فرمائش، ہن میں سٹیج آلیاں نوں لگدا انجے پیاں بھئی جویں غریب تے ادھار ہوندا ہے۔ ہن آخری کرن دیو تے بعد اجازت جی۔ اچھا، شعر تے توجہ کہ توں میرا دل، میں تیرا دل، دل بدلے دل، دل میں دے چا۔ تیتھوں منگنا ہے دل، راساں لے کے دل، لیساں سارے ٹل، دل میں دے چا۔ اور ساڈا کاوش دل، تیرا اپنا دل، جویں دل ای مل، دل میں دے چا۔ آیا زلفاں تے دل، ڈھٹھا اکھیاں تے دل، تیرے ہوٹھاں تلے تل، دل میں دے چا۔ بہت شکریہ۔ دلا ڈھیٹھ آئیں، پتہ نہیں کے چاہنا ہے۔ اج تائیں سمجھا نہ سکیا تینوں، علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شک بھلا نہ سکیا۔ بھائی محمد بلال صاحب، گل سن لقمان۔ اچھا۔ وردی والا ہن میں پڑھ چھڈیا ہے، تیری مہربانی۔ اچھا، آخری، ولا آخری، بھائی جان، آخری، مینوں پتہ ہے۔ او پرائمری سکول دے وچ ڈی او آ گیا چیکنگ واسطے۔ اس نا پرائمری دی پنجویں کلاس تے ہک سوال کیتا، بھئی جیہڑا میرے سوال دا ٹھیک جواب دیسی نا، اونوں 100 روپیہ انعام دیساں۔ ٹھیک ہے جی۔ انہاں آکھیا جی ہک گڈی 1 لیٹر وچ کتنا سفر کریندی؟ چھوہراں آکھیا، استاد جی سوال دوبارہ کرو، سمجھ کائی نہیں آئی۔ استاد آکھیا بھئی ہک گڈی ہے، 1 لیٹر وچ 16 کلومیٹر سفر کریندی، دسو میری عمر کتنی؟ آدھی پادھی چ ہک میراثی بیٹھا ہی، اٹھی کھلوتا، اس آکھیا، استاد جی 50 سال۔ اس نوں 100 روپیہ دتا۔ تھوڑا جیہا اگاں ونج کے نا پچھاں ہٹیا، بھئی تینوں کیویں پتہ لگا ہے میری عمر 50 سال ہے؟ اس آکھیا، استاد جی سدھی جیہی گل ہے، ساڈا ہک گواڈی ہے، ساری دیہاڑ چبلاں مریندا ہے، عمر اوہدی وی 50 سال۔ ہن میں انج اگاں تہانوں ڈسٹرب وی کرنا اے۔ چٹی وردی، او ہن نکے عزیز فرمائش کر دتی لالا، ہن معذرت، اس توں بعد تینوں شعر سنا دینا کہ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندا ای، ڈٹ ونجیں لیک لواویں نہیں۔ اور پیارے بھائی جناب عظیم ساجد وسیر صاحب، بھائی مزمل وسیر صاحب، دوواں دی مشترکہ فرمائش ہے کہ تیری خاطر دنیا سٹ چھوڑاں، تیری گزر توں شاہ ڈک چھوڑاں، خود لگ ونجاں پھانسی تنگیاں دی، تیتھوں دکھاں دے پھاہ ڈک چھوڑاں۔ تیرا کاوش ویکھ کے منہ میلا، نبضاں دے راہ ڈک چھوڑاں۔ توں حکم تاں کر تینوں کے چاہیدا ہے، توں آکھ تاں ساہ ڈک چھوڑاں۔ بسم اللہ۔